الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا مشير له ولا وزير له ولا مقابل له ولا مخاصم له ولا مجادل له في الحكم والامتثال نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الخلق والملك والملك وحده بوحدة لا يزال نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وحده وحيدا وحده أحدا وحده صمدا وحده متوحدا متنورا ومنورا ومصورا في الأرحام كيف يشاء نشهد أن لا إله إلا الله وحده لا ولد له ولا جلد له ولا حسب له ولا نسب له ولا جسد له ولا عيب له ولا ريب له ولا كيف
نشهد أن سيدنا ومولانا محمدا هو أسوتنا وقدوتنا وأروتنا وعقدتنا محمدا هو أنور أجدر أخطر أكبر أطهرنا وآلانا وأولانا محمدا حبيبا وطبيبا وأديبا ولبيبا محمدا أمينا ومبينا ومتينا وكريما محمدا كريما أكرما شفيقا أشفقا محمدا عظيما أعظما محمدا إمامنا وإمام الحسن والجمال نشهد أن سيدنا ومولانا محمدا سيدنا وسيد ساداتنا عباداتنا شرفاتنا کراماتنا اماماتنا اناباتنا عاداتنا وعباداتنا محمدا امامنا محمدا اماما كاملا محمدا اماما عادلا محمدا اماما فاضلا محمدا اماما كاملا اكملا اجملا انورا اطهرا حجة كاملة سنة واضحة برهانا وسلطانا على الخلق عند الله نشهد أن سيدنا ومولانا محمدا حسينا أحسنا محمدا جميلا أجملا محمدا طاهرا أطهرا محمدا كاملا أكملا محمدا حسينا أحسنا من حاجبين محمدا أنورا من عينين محمدا أرحما من شفتين محمدا حسينا أحسنا من خدين وأذنين ومن كبين وكتفين محمدا حسينا أحسنا من أذنين ومرفقين وذراعين ورسغين محمدا حسينا أحسنا من إبهامين سبابتين شهادتين خنصرين بنصرين كفين ويدين محمدا حسينا أحسنا من صلعين وجنبين وفخذين وركبتين وساقين وكعبين ورجلين محمدا إمامنا وإمام القبلتين محمدا إمامنا وإمام الحرمين محمدا إمامنا وإمام الثقلين محمدا إمامنا وإمام الدارين محمدا
هو نبيه وصفيه محمدا هو دليله وخليله محمدا عبده ورسول الله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة كل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. انتہائی معزز محترم اہل علم، علماء کرام، قراء اعظام، جڑا شریعت دے دائرے دے اندر ہوئے نا، اس دا تعلق دنیا نال ہوئے، دین نال ہوئے، معاملات نال ہوئے، اقتصادیات نال ہوئے، معاشرے نال ہوئے، معیشت نال ہوئے. ہر او عمل جو شریعت دے دائرے دے اندر کردا ہے، او دا ہر عمل اللہ دی بارگاہ وچ عبادت بن جاندا ہے. ہن شریعت کس نو آکھیا جاندا ہے؟ اے میں بات سمجھاونی ہے. شریعت دنیا دے اندر ہر بندہ جاندا ہے کہ دنیا دے کسے علم دا نام، کسے سند دا نام شریعت نہیں. نہ ڈاکٹری علم نو شریعت آکھدے اور نہ سائنسی علم نو کوئی شریعت آکھدے، نہ اقتصادیات دے علم نو شریعت آکھیا جاندا ہے، نہ کوئی ایم فل زیالوجی کر لے اس نو شریعت آکھیا جاندا ہے. پوری دنیا دے عام بندہ مسلمان بھی جاندا ہے کہ شریعت اس نو آکھیا جاندا ہے جڑا اللہ اپنے بندیاں دی بھلائی واسطے زندگی گزارن دا قانون تے طریقہ اپنے رسول تے نازل کرے، اس نو شریعت آکھدے. مطلب یہ ہے کہ شریعت دنیا تے کوئی نہیں بناندا. شریعت زمین تے بن سکتی نہیں ہے. شریعت آسمانہ تو ضابطہ حیات، ضابطہ زندگی اللہ اپنے بندیاں نو کس طریقے نال دنیا تے کیا کراونا چاہتا ہے، کس تو روکنا چاہتا ہے. اساں اللہ دے نوکر جو ہیں، بندے دا معنی ہی نوکر ہوندا ہے، عبد دا معنی ہی غلام ہے. اللہ اپنے نوکراں نو زمین تے اپنے بندے نو کس طریقے ویکھنا چاہتا ہے کہ اس طریقے تو ساڈا کھاونا ہوئے، اس طریقے تہاڈا پیونا ہوئے، اس طریقے تہاڈا رہنا ہوئے، اس طریقے تہاڈا آپس وچ معاملات ہون، عبادت اس طریقے ہوئے، ماں پیو نال اس طریقے کرنا ہے، بہناں بھراواں نال اس طریقے کرنا ہے، او تساں گوانڈیاں نال اس طریقے نال رہنا ہے، تو رعایا ہے تو اس طریقے نال رہنا ہے، تو مزدور ہے تو مزدوری کیویں کرنی ہے، تو سردار تے چودھری ہے تو نوکر تو کام کیویں کراونا ہے. غرض یہ ہے کہ زمین تے بندے نے اللہ دی مرضی دے مطابق زندگی گزارنی ہے. اللہ فرماندے او جڑے قانون تے ضابطے میں اپنے رسول تے نازل کرنا اس نو شریعت آ. شریعت کتھوں شروع ہوندی ہے؟ شریعت رب دے قرآن تو شروع ہوندی. اللہ جو نازل کیتی کتھوں شروع ہوندی؟ قرآن تو شروع ہوندی ہے تے رسول اللہ تے آن کے مک جاندی. شریعت قرآن تو شروع ہوندی
تے رسول اللہ تے مک جاندی ہے۔ قرآن کو لا کے رسول اللہ تک جڑا اس دائرے دے اندر جو بھی عمل ہے انہوں شریعت آکھیا جاندا ہے۔ جڑا اس دائرے دے اندر رہ کے کوئی بھی کام کردا ہے شریعت دے دائرے دے اندر، اس دا ہر چھوٹا بڑا عمل بھی عبادت بن جاتا ہے۔ مثال دے طور تے میں تانوں بھراواں نوں سمجھان واسطے، ایک آدمی جاندا پہ راہ تے بابا بڈھا کھونڈی لئی ویندا ہے، ویکھیا سو جو چھوٹی جی کنڈیاں دی ڈھنگری پئی ہے یا کیلے دا چھلکا پہ ہے تے اس نے سوٹی نال انہوں سائڈ تے چکیتا، اس کو سبحان اللہ نہیں پڑھیا، الحمدللہ نہیں پڑھیا، اس کو ذکر اذکار نہیں کیتا، پر اس شریعت دے دائرے دے اندر چونکہ کام میں اللہ دے رسول فرمایا ہے کہ جیڑا بندہ رات تکلیف دے چیز نو ہٹا دیندا ہے اس نو اللہ صدقے دا ثواب عطا فرماندا ہے۔ حالانکہ دا تعلق عبادت دیگر نال نہیں، ذکر اذکار نہیں ہے، تے راستے تو کیلے دا چھلکا ہی ہٹایا نا، پر شریعت دے دائرے دے اندر جیڑا کام بھی ہوئے او بندے دا ہر کام عبادت بن ویندا۔ میں ایک اور مثال دینا کہ ایک آدمی اب میاں بیوی بیٹھن روٹی کھاندے بیٹھن، کوئی شے کھاندے بیٹھن تے اے بندہ اپنی بیوی دے منہ وچ گراں بن کے میری بولی سمجھیندے پئے ہو؟ اور تساں اپر پنجاب والے سیاںے ستوا تو ایسے جنوبی پنجاب دے ڈھگے دیہاتی گل سمجھاندی پئی ہے۔ اے لقمہ تروڑ کے تے اپنی بیوی دے منہ وچ پیا دیندا ہے، اے دی بیوی ہے، میاں بیوی نے تے جے اپنی سوانی نو دیندا پہ تے کیڑی گل ہے؟ پر اللہ فرماندے نے جے تو شریعت دے دائرے دے اندر رہ کے، میرے نبی نے چونکہ فرمایا ہے کہ جیڑا بندہ اپنی بیوی نال محبت تے پیار دے نال او دے منہ وچ لقمہ دیندا ہے، کھویندا سوانی نو پیا تے اللہ او دے نامہ اعمال وچ صدقے دا ثواب پہ لکھ دے۔ جیڑا کم شریعت دے دائرے دے اندر قرآن کو لا کے مصطفیٰ تک اس دے درمیان شریعت ہے، جیڑا اس دے درمیان شریعت دے دائرے چ جو بھی عمل کرے گا وہ عمل اس دا عبادت ہے، اور اگر شریعت دے دائرے تو باہر ہوئے وہ بھاویں قرآن کیوں نہ ہوئے عبادت بن سکدا۔ میں مثال نال سمجھائینا تانوں، مثال دے طور تے تساں جٹ بھیراؤ جلے جانور ذبح کریں دے ہو تو اسے لئے کیشا پڑھ دے ہو؟ کیشا پڑھ دے ہو؟ بسم اللہ اللہ اکبر۔ میں آکے شاید بھیرا پہ آدھا انّا للہ۔ توجہ کرنا، جانور ذبح کرنے لے اساں پڑھنے ہیں بسم اللہ اللہ اکبر، جانور حلال ہو گیا، جانور حلال ہو گیا، بکرا پہلے ہی حلال آئی، دمبا پہلے ہی حلال آئی، پر جدوں ذبح کیتا ہے تے اس دا گوشت کھاونا تدوں حلال ہوئے گا جدوں اس تے تکبیر پڑھی جائے، بسم اللہ اللہ اکبر، اے حلال ہو گیا دا کھاونا جائز ہے۔ تے اگر کوئی بھرا آکھدا یار میں بسم اللہ اللہ اکبر نہیں پڑھدا، ایکڑا قرآن دی آیت ہے، مولوی نو آدھا مولوی جی اینی کر میں بڑا مہنگا بکرا آندا تے چھری بھی میں بیت اللہ شریف تو حرم چوں مکے چوں لائے کے آیا تے میں ہاں بھی چودھری اے بسم اللہ اللہ اکبر نائی بھی اپنے قربانی دے جانور تے پڑھدا کھلا ہے، موچی بھی پڑھدا کھلا ہے، کبھار بھی پڑھدا کھلا ہے، میں تو گجر ہوں۔ نہیں سمجھ آئی؟ ناراض ہوں میں تواڈی مثال اس واسطے دیندا پیا جو تواڈے وچ جو آیا بیٹھا، ہن جے میں گجراں چ بہ کے اولک دی گل کراں تو اساں بھڑے ہاسے، میں چودھری ہاں، وڈیرا ہاں، میرا کمی بھی بسم اللہ اللہ اکبر پڑھتے قربانی ذبح کرے تے میں بھی یا بسم اللہ پڑھنا نہیں ہو مولوی آ ایدے آ تم آج کمیاں علی بسم اللہ نہیں پڑھنی، بسم اللہ اللہ اکبر تم اس تے کول شریف پڑھ، کیسا پڑھ او بولو کول شریف پڑھ، نالے درود شریف پڑھ، نالے بسم اللہ پڑھ، نالے الحمدللہ پڑھ، سورت فاتحہ پڑھ، اے دا کلیجہ بھی تینوں دے ساں، حلالہ ہی دے ساں، بکیاں ہی دے ساں، اے دے گردے ہی تیرن تے بسم اللہ اللہ اکبر نہیں پڑھنی۔ میں تواڈے کول اج فتویٰ لینا ہے، اس کول شریف پڑھے تے تکبیر نہیں پڑھی، اس الحمد شریف پڑھے تے تکبیر نہیں پڑھی، اس درود شریف پڑھے تے تکبیر نہیں پڑھی، اے حلال ہویا یا حرام ہویا؟
ہوں سختی تساں پہ کریں تو میں تو گل کہا نہیں کی یہ حلال ہے یا وہ چنگا بھلا بکرا حلال آئی بکرا پلیت تو کوئی نہیں حلال جانور ہے تو تساں کل شریف پڑھن نال حرام کیتی بیٹھے تساں الحمد شریف پڑھن نال حرام کر چھوڑے کیوں اس واسطے کہ شریعت دے دائرے دے اندر تکبیر پڑھ کے ذبح کرے تے حلال ہے چونکہ شریعت دے دائرے دے اندر کل شریف پڑھنا ذبح دے وقت الحمد شریف پڑھنا ذبح دے وقت درود شریف پڑھنا ذبح دے وقت اے شریعت دے اندر نہیں اس واسطے جڑا عمل شریعت دے اندر نہ ہوئے وہ عبادت نہیں بن سکتا بھامیں قرآن کیوں نہیں پڑھتا کھلا ایمان نال دسو جانور تے الحمد تے درود پڑھے تے حرام ہو گیا تے جڑے کول خانی والے چاول ہیں وہ حلال ہیں انہاں تے شریعت ہے وہ شریعت دے دائرے دے اندر نے اگر شریعت دے دائرے دے اندر ہیں شریعت کتھوں شروع ہوندی ہے قرآن کو شروع ہوندی ہے مصطفیٰ تے ختم ہوندی ہے اگر قرآن چ ہے کل خانی تے تو درود پڑھیا کر کل خانی تے قرآن پڑھیا کر کل خانی تے فاتحہ پڑھی کر اگر قرآن چ ہے پھر تے عبادت ہے اگر میرے نبی دی حدیث وچ ہے پھر تے عبادت ہے اگر رسول اللہ نے کیتا ہے پھر تے عبادت ہے اگر جڑا عمل قرآن وچ بھی نہیں محمد دی حدیث وچ بھی نہیں رسول اللہ دے علم وچ بھی نہیں او قرآن بھی ہوئے پھر بھی عبادت نہیں بن سکتا میں ایتھے بھرا اہل سنت بیٹھے ہونے دیوبندی بھی بریلوی بھی فقہ حنفی دا مسئلہ ہے توجہ کرنا فقہ حنفی دا مسئلہ ہے کہ اگر کوئی آدمی 4 رکعت نماز دے اندر پہلے اتحیات تے سمجھ آندی پئی نے میری گل پہلے اتحیات تے اگر کوئی عبدہ و رسول تو اگاں بھول کے جان بوجھ کے بھی نہیں بھول کے درود پڑھدا چاہتے سارا بھی نہیں اللہم صلی علی محمد فقہ حنفی دا مسئلہ ہے دیوبندی بھرا بیٹھا تو سنے بریلوی بھرا بیٹھا تو سنے میں کسی دی ذات تے کیچڑ اچھال نہیں آیا کسی نو برا بھلا آکھن نہیں آیا میں صرف دسن آیا کہ اپنے ہر عمل نو اگر عبادت بناونے اپنی مرضی نہیں پھر محمد دی شریعت دے دائرے دے اندر کیتا کر فقہ حنفی دا مسئلہ کیا ہے کہ اگر پہلے اتحیات تے اس نے بھول کے درود شریف سارا بھی نہیں اتنا چا پڑھے سوں اللہم صلی علی محمد انہوں سجدہ صاحب کرنا ہے اس نے کی کرنا ہے سجدہ صاحب میں آکھا مولوی جی خیر ہے کہ درود شریف اس بھول کے پڑھے تو نا اے نماز اے ٹھیک نہیں عبدہ و رسول تو اگر درود پڑھے تو سجدہ صاحب کرا ہی کھڑا یعنی میاں اے ساڑی فقہ دے مطابق اے پہلے اتحیات درود پڑھنا جائز ہے اے شریعت جائز ہے نہیں وہ اتحیات درود بھول کے پڑھے تے سجدہ صاحب ہے کیوں جو شریعت جو کوئی نہیں تے میں آکھا مولوی جڑا بانگ تو پہلے پڑھدا کھلا وہ شریعت چھے یہ شریعت دے دائرے چھے کسی نال لڑائی نہیں جھگڑا نہیں شریعت دے دائرے دے اندر ہے پھر ثواب ہے اگر شریعت دے دائرے دے اندر نہیں تو نماز جو بھول کے پڑھے درود شریف تے بھی سجدے کرائی کلا ہے تے اذان نہ درود پڑھدا کھلا کڑی شریعت لکھے ہوئے ہر وہ عمل جڑا شریعت دے دائرے دے اندر ہے وہ عبادت ہے وہ کیا ہے عبادت ہے شریعت دے دائرے دے اندر نہ ہوئے وہ عبادت ہے نہیں آؤ میں ایک اور جٹا کی مثال دے کے سمجھینا کیوں اساں لڑن تے لڑان واسطے نہیں آئے اساں تے چاہنے ہیں کہ جڑے مکتب نال بھی کوئی تعلق رکھدا ہے دا ہر عمل عبادت بن جائے ساری سوچ یہ ہے کہ بریلوی بھرا دا عمل بھی عبادت بنے اہل حدیث دا عمل بھی عبادت بنے دیوبندی بھرا دا عمل بھی عبادت بنے عبادت کدو ہوئے گی بھاویں اہل حدیث دا ہوئے بھاویں دیوبندی دا عمل ہوئے بھاویں بریلوی دا ہوئے اس وقت تک عبادت نہیں بنے گا جب تک شریعت دے دائرے دے اندر شریعت تو باہر کوئی عمل اہل حدیث دا بھی ہوئے رب کعبہ دی قسم و عبادت نہیں بن سکتا دکھاؤ کوئی سانو
کہ اہل حدیث کا عمل ہے قرآن اور حدیث تے قرآن اور رسول تو باہر ہے، جو عمل اہل حدیث دا شریعت دے دائرے تو باہر ہوئے، اہل حدیث ایک عمل کردہ ہے او دا حوالہ قرآن چی اس کو کو نہیں، اہل حدیث عمل کردہ ہے او دا حوالہ رسول اللہ کو بھی کو نہیں۔ رب کعبہ دی قسم اہل حدیثاں دا وڈیرا کیوں نہ ہوئے او دا عمل عبادت بن سکدا۔ اتھے فرقہ واریت نہیں ہے، اتھے بات کیا ہے کہ ہر مسلمان دا اللہ کرے ہر عمل اس دا عبادت بن جائے، اور عبادت تو تدو بننا ہے جدو شریعت دے دائرے دے اندر ہوئے گا۔ مثال دے طور تے اسا مغرب دی نماز رکعتاں فرض کتنے پڑھنے ہیں؟ دیکھ لوے آئے کتنے پڑھنے ہیں؟ 3 پڑھنے ہیں۔ اج بابا آیا عمرہ کر کے حج کر کے تے نواں آب زمزم بھی پیتی ودا ہے، کھجوراں مکے دیاں کھادی ودا ہے تے اجوائی کھادی ودا ہے۔ اساں جلے نویں آنا ہے نا 8 دیہاڑے تے اساں مولوی تو ہی پہلے آئے بیٹھے ہونے ہیں، پھر ہولو زنگ چڑھدا ہے، پھر انہیں 15 دن بعد ایک چھٹی، مڑ مہینے بعد حاجی صاحب کتھے ہو؟ اگے تے نظر ہی ہونے آندے او یار دھندے صاحب پہ گئے۔ نواں حاجی آیا ہے ماشاءاللہ تے آب زمزم بھی پیتا ہویا، کھجوراں ہی کھادی ہوئی، بیت اللہ شریف دے خلاف بھی پکڑے ہوئے، سبحان اللہ۔ اے مغرب لے آیا ہے تے اتفاق نال مولوی مسیت جی کوئی نہیں، مولوی مسیت جی کوئی نہیں۔ اس آکھے یار اگے تو مولوی 3 رکعتاں پڑھیندا تے میں اج 4 پڑھ لینا، چلو سبحان اللہ زیادہ، الحمد شریف ہی زیادہ، رکوع بھی زیادہ، تسبیح زیادہ، اور جتھے 3 رکعت قرات کریندا اج 4 کرے ساں۔ 4 ڈھیر نہیں ہے 3 ڈھیر، 4 زیادہ نہیں ہے 3 زیادہ۔ ہن 4 اے ویکھ لو ادا الحمد شریف بھی زیادہ ہو گیا، قل ہو اللہ ہی زیادہ ہو گیا، ادھر رکوع بھی زیادہ ہو گیا، سجدہ ہی زیادہ ہو گیا، تسبیحیں زیادہ ہو گئیاں۔ اس 4 رکعت پڑھیاں نے تے اس واسطے کہ میرا رب راضی ہو جائے، لوکاں دے وکھان واسطے نہیں۔ کلیاں کھلوتا اج مسجد مولوی آئے نہیں، وہ پتہ نہیں واڈا ختم پڑھاون کے ہوتی نہیں آیا بیچارہ۔ اس بابے نے 4 رکعت مغرب دی نماز پڑھی ہے۔ میں تواڈے کولوں پوچھنا دیاں نماز ہوئی ہے یا نہیں ہوئی؟ اج میں فتوے نہیں دیونے جو مینوں پچھو گالیں نکلے نے تو ہتھوں لواونے نے۔ میں اے دسو بھی 4 رکعت نماز مغرب پڑھی ہے ایتھی ہوئی ہے کہ نہیں ہوئی؟ اے مینوں دسو ہوئی ہے کہ نہیں ہوئی؟ کیوں اس 4تھی رکعت کو لتا دے گانے آکھے ہن؟ 4تھی رکعت جس کیڑی بھڑا کام کیتا ہے؟ اوے تسبیحیں جڑیاں پہلی 3 رکعت اوہ قرآن جڑا پہلیاں 3 رکعت اوہ سورۃ فاتحہ اوہ سبحان ربی الاعلیٰ، تے تساں ٹھوکی بیٹھے ہو فتوی جو دی ہوئی 4 رکعت۔ ماشاءاللہ میرے بھائیو اس 4 رکعت نماز پڑھی تساں دی نماز کوئی نہیں۔ کیوں کوئی نہیں؟ اس واسطے کہ یہ 4 رکعت فرض نماز مغرب دی شریعت دے دائرے دے اندر نہیں ہے۔ جیڑا عمل شریعت دے دائرے دے اندر نہ ہوئے او عبادت بن سکدا نہیں ہے۔ جیڑا عمل شریعت دے دائرے دے اندر ہے، جس تے جیڑا قرآن ثابت ہے، جس تے مہر محمد الرسول اللہ دی ہے، جس عمل نو اللہ دے رسول نے کیتا ہے وہ شریعت دے اندر ہے، وہ تھوڑا بھی ہے عبادت ہے۔ اور اگر شریعت دے دائرے دے اندر نہیں، جس تے مہر مصطفیٰ دی نہیں ہے، جس عمل نو رسول اللہ نے نہیں کیتا ہے، رب کعبہ دی قسم وہ عمل صحابی دا ہوئے، توجہ کرنا، وہ عمل صحابی رسول دا ہوئے پھر بھی عبادت نہیں بن سکتا جڑا عمل شریعت دے دائرے دے اندر نہ ہو۔ بخاری شریف دی حدیث ہے، ذرا غور کرنا۔ حضرت نیار ابن مکرم رضی اللہ تعالیٰ عنہ قربانی آئی، انہاں دے دل دے اندر خیال آیا، توجہ کرنا، انہاں دے دل دے اندر صحابی رسول بخاری شریف دی حدیث ہے، صحابی رسول دے دل وچ خیال آندا ہے کہ اج میں اپنی قربانی دا گوشت سب تو پہلے اللہ دے رسول نو کھواونا ہے، اللہ دے رسول نو کھواونا ہے۔ چونکہ رسول اللہ جاندے نے عید دی نماز پڑھ کے آندے نے وت جانور ذبح ہوندا ہے، وت تو پکدا ہے، وت کھاندے نے، میں اج انج کرنا ہے کہ پہلے جانور ذبح کرنا ہے۔ صبح دی نماز پڑھی ہے تے فوراً اپنے بکرے تے ہاتھ رکھے اس ذبح کیتس، گھر بنا کے دتس
تساں گوشت پکاؤ، میں اللہ دے رسول در جاندہ پیاں عیدگاہ دے اندر عید پڑھساں، عید پڑھ کے رسول اللہ نو نال لایا ساں، پہلے گوشت کھوائیساں اساں، کیوں اللہ دے رسول نو کھوائیساں رب راضی ہو سی۔ اج ایمان نال دسو کوئی ماں پیو نو خوش کرن واسطے کوئی شے لے کے آندا کتنا ثواب ہے، کوئی مہمان نوازی واسطے مہمان واسطے لیندا کتنا ثواب ہے۔ تو اس صحابی دی نیت ویکھو جو میں اج اپنی قربانی دا گوشت رسول اللہ نو کھواواں، کتنی سونی نیت ہے دی، کتنی اچھی خواہش ہے، اس تو اچھی خواہش ہی ہو سکتی؟ یہ کسے گدی نشین دی پارو نہیں، کسے بابے دی پارو نہیں، کائنات دے مرشد اعظم محمد الرسول اللہ دی محبت اور پیار دے اندر ایک کہہ رہے ہیں کہ سب تو پہلے کھانا میں رسول اللہ نو کھواواں گا، مدینے دے فقراء کھان گے۔ اس نے قربانی صبح دی نماز پڑھ کے ذبح کیتی، گھر بنا کے دیتی، اللہ دے رسول دے پیچھے جا کے نماز پڑھیے، واپس آندے پین اللہ دے رسول انہاں دے گھر کو جس لے گزرے تے گوشت پکن دی خوشبو ہے، گوشت پکدا پہ تے خوشبو آندی ہے نا۔ اللہ دے رسول فرمایا او یار اساں ہن آندے پیاں عید پڑھ کے تے ایک گوشت پکن دی خوشبو ہی آندی پئی ہے۔ اے بڑے خوش ہو کے اپنے سینے تے ہاتھ مارتے دا سونا اے میں اپنی قربانی ذبح کیتی ہے تانوں گوشت کھواون واسطے۔ اللہ دے رسول فرمایا او نیارا، او میرا یارا، تیری تو قربانی کوئی نہیں ہوئی۔ ایمان نال دسو اس صحابی دے پیراں تلوں زمین نکل جاندی کہ یارو جس مصطفیٰ دی محبت تے پیار دی وجہ کر کے میں قربانی ذبح کیتی ہے، آج وہ مصطفیٰ آخدا تیری تے قربانی ہوئی بھی کوئی نہیں، عبادت بھی کوئی نہیں۔ اللہ دے رسول جی کیا ہو گیا ہے؟ فرمایا اس واسطے کہ میں محمد الرسول اللہ دی سنت میری عادت اے ہے کہ میں عید نماز قربانی دی عید نماز پڑھا کے پڑھ کے وقت میں جانور ذبح کرے نا، تو عید نماز تو پہلے اپنی قربانی کیتی جانور ذبح کیتا ہی، میں تینوں رب دا واسطہ دے کے آنا، دہاڑا ہی کوئی شہر ہی کوئی مدینہ ہے، صحابی رسول ہے، نیت رسول اللہ دے کھواون دی ہے، فرق کتنا لگ گیا ہے؟ ادھے گھنٹے دا فرق ہونا ہے، ایک گھنٹے دا فرق ہونا ہے، گھنٹہ بعد کرنی ہے، عید دی نماز تو بعد پڑھ کے کرنی ہے، اس عید تو پہلے کر دیتی ہے۔ اللہ دے رسول فرماندہ تیری قربانی نہیں ہوئی کیونکہ میں محمد دی شریعت میری سنت ہے، میں عید دی نماز پڑھ کے قربانی کرنا ہے، تو عید تو پہلے قربانی کیتی ہے، تیرا عمل شریعت دے دائرے دے اندر نہیں ہے، تیرا عمل شریعت تو باہر ہے، تیرا عمل شریعت تو باہر ہے۔ جیڑا عمل شریعت دے دائرے دے اندر نہ ہوئے، صحابی دا عمل بھی ہوئے تو عبادت بن سکدا؟ اہل حدیث دی دعوت کیا ہے؟ اللہ دی قسم یہ تو عام صحابی ہے۔ آئیے مسلم شریف دی حدیث ہے، اللہ دے پیارے پیغمبر سونا محمد الرسول اللہ کہہ دو صلی اللہ علیہ وسلم، حضرت انس فرمانے نے دخل النبی صلی اللہ علیہ وسلم المسجد، اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر داخل ہوئے، صحابہ کرام بھی نال نے۔ حضرت انس فرمانے دخل النبی صلی اللہ علیہ وسلم المسجد فاذا حبل ممدود بین ساریتین، اللہ دے پاک پیغمبر ویکھیا ہے کہ مسجد نبوی دے دو ستوناں دے درمیان ایک زنجیری بدی کھڑی ہے۔ اللہ دے پاک پیغمبر فرمایا ہے توجہ کرنا، ما ھذا الحبل، او میرے ساتھیو اے رسی کہیں بن کھلاریے تے کیوں بدی کھلیے زنجیری؟ توجہ کرنا، اگوں صحابہ کرام فرمانے نا ھذا حبل لزینب، اے اللہ
اللہ دے پاک پیغمبارا اے رسی کہیں عام بندے دی بدی ہوئی نہیں ہے، اے مسجد نبوی دے ستونہ دے درمیان جڑی زنجیری بدی کھلی ہے، ہازا حبل لزینبا اے اما زینب رضی اللہ تعالی عنہ دی بدی ہوئی کھلوتی ہوئی ہے۔ اے رسی عام عورت نے نہیں بدی ہے، اس رسی تے زنجیری نو بنن والی کون ہے؟ جندے بارے اللہ دا قرآن دیا نساء النبی لستن کأحد من النساء، او میرے نبی دیاں ازواج مطہرات، او میرے نبی دے بستر وچھاون والیو، او میرے نبی دیاں محرم راز، او میرے نبی دے رات تے دن تے خلوت تے جلوت دیاں ساتھیاں، لستن کأحد من النساء، ساری کائنات دیاں پاکیزہ، ساری کائنات دیاں طہرہ مطہرہ، ساری کائنات دیاں متقیاں، ساری کائنات دیاں عبادت گزار کٹھیوں ونن، لستن کأحد من النساء، توڑے وچوں ایک بھی میرے یار محمد رسول اللہ دا بستر بچھان والی، ساری کائنات دیاں آبدار راکیا توڑی عزت عظمت تقوی دا مقابلہ کر سکدیاں۔ لستن کأحد من النساء، جی میں محمد دے نال دا کوئی نہیں بنایا، توجہ کرے آئے توجہ کرے آئے، اللہ پاک فرمانے نبی تا میں بنائے نے، رسول تا میں بنائے نے، خلیل الرحمن بھی میں بنائے نے، میں یوسف علیہ السلام جیسے حسن و جمال والے بھی بنائے نے، میں ابراہیم علیہ السلام جیسے صبر و استقلال والے بھی بنائے نے، میں موسیٰ کلیم اللہ جیسے رسول بھی بنائے نے، پر میرا یارا تیرے نال دا میں کوئی نہیں بنایا، تیرے جیا کوئی نہیں بنایا، تینوں سید ولد آدم بنایا ہے، تینوں سارے نبیوں دا بھی سردار بنایا ہے، باویں تیرا بابا کیوں نہ ہوئے، تیرا جد امجد جد آلہ تیرا ابراہیم علیہ السلام بھی کیوں نہ ہوئے، اے تیرا جد آلہ پر سردار میں تینوں بنایا ہے، یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ او سونیاں جی میں تیرے نال دا کوئی نہیں، انہیں جڑیاں تیرے واسطے میں انتخاب کیتا تیرے بستر واسطے او دے نال دیاں عورتاں، اجے بھونکدا کینوں کھلوتا ہے جنہوں اللہ پاک فرماندہ لستن کأحد من النساء، میرے پاک پیغمبرہ اے میرا انتخاب ہے، میں چن کے تینوں دیتیاں نے، اے میری مرضی تے رضا نال آئیاں نے، اے میرا انتخاب ہے، مینوں چنگیاں لگیاں کہ اے ڈھک دیئے زینب میرے محمد دے بستر تے، اے عائشہ ڈھک دیئے میرے مصطفیٰ دی صحبت دے اندر ہے، اے عمر دی تھی حضرت حفصہ ڈھک دیاں نے میرے مصطفیٰ دے بستر تے، او میرا پاک پیغمبرہ جی میں تیرے نال دا کوئی نہیں، انہیں تیرے بستر تے آمن والی دے نال دی کوئی عورت بھی۔ اللہ دے پاک پیغمبر جی ایک کہیں عام عورت نہیں بدھی، اے توڑی زوجہ محترمہ جنہوں اللہ فرماندہ اللہ ستنہ، اے اس بن کھلاری کیوں بدھیے؟ توجہ کرے آئے کیوں بدھیے؟ جنہیں اذا فطرت تعلقت بھی
اما جی نے سوچیا ہے کہ رات نو تہجد پڑھ دے ہوئے آخر انسان ہے بندہ تھک ویندا ہے۔ اما جی سوچیا ہے کہ جدوں میں تھک وینی ہاں وت نیند را ویندی ہے سو وینی ہاں آرام کرنی ہے۔ اما جی اج سوچیا ہے کہ نیند نالوں تے چنگا ہے جو میں رسی پکڑ کے اللہ دی عبادت کرن دی رہ ونجا ہے، رکوع کراں سجدے کراں قیام کراں قرآن پڑھا۔ میں تینوں رب دا واسطہ دے کے آنا جٹا دس اما جی دی سوچ کتنی اعلیٰ ہے، اما جی دی فکر کتنی اعلیٰ ہے، اما جی دا نظر کتنی اعلیٰ ہے۔ اما جی فرما دیاں نا سوان دی تا اتنی عبادت نہیں جتنا قرآن نو پڑھنا ہے، نماز دی حالت دے اندر عبادت ہے۔ او میاں چپ کر کے گھرانے بھرن دا تا ثواب کوئی نہیں جتنا اللہ دے گھر مسجد نبوی دے اندر اللہ دیاں تسبیحاں تے حمداں بیان کرن دا جارے نہ ہے۔ اما جی یہ گل سوچ کے جو میری نماز زیادہ ہو سی، میری عبادت زیادہ لکھی وئی سی، میری ساری رات تہجد تے نماز نفل دے اندر لکھی جائے گی۔ اما جی نے رسی تاں بن کھلاری ہے اذا فاترت تعلقت بہی، جداں تھک ویندیاں وت رسی دا سہارا لے کے نماز پڑھ دیاں رہ ویندیاں نے، وہ رسی دی ٹیک لے کے قیام کریندیاں نے، رکوع کریندیاں نے، سجدے کریندیاں نے۔ اللہ دی قسم ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا او صحابہ کیڈیا تہاڈی ماں نو عبادت دا شوق لگا کھڑا ہے، واقعی بڑی عبادت گزار ہے، واقعی اودی بڑی محنت ہے، پر سنو اللہ دے پاک پیغمبر کیا فرمایا، ہلو کھولو اس رسی نو، کھول دیو اس رسی نو، فَلْيُصَلِّ أَحَدُكُمْ نَشَاطَهُ إِذَا فَطَرَ أَحَدُكُمْ فَلْيَرْقُدْ۔ او تھوڑی نماز پڑھو جے تھوڑی حشاش بشاش ہو، جداں تھک گئے کرو وت آرام کر لئی کرو، تھک ونجو تے رسیاں نال نماز نہیں پڑھنی، کیونکہ میں محمد دی عادت تے سنت رسیاں پکڑ کے نماز پڑھنا نہیں ہے۔ اس واسطے رسی پکڑ کے نماز پڑھن والی اما جی بھی کیوں نہ ہوئے، او دی او عبادت نہیں بندی جڑی محمد دی شریعت دے دائرے دے اندر نہ ہوئے۔ تو گل پلے پمدی پئی کہ نہیں؟ اج سانو آدن یار گناہ کیڑا ہے، حرج کیڑا ہے؟ جی حرج کے پیو دی قبر تے قرآن پڑھے سے تا حرج کیڑا ہے؟ جی قبرستان جا کے مسری تے مونگی سٹ آیا تا حرج کیڑا ہے؟ آخر ثواب دا کام ہی ہے نا۔ اللہ فرماندا ثواب دا کام نہیں، میں ثواب اسے نو لکھنا جڑا شریعت دے دائرے دے اندر ہوئے، جڑے شریعت دے دائرے دے اندر نہیں ہو ثواب ہو سکدا۔ اس واسطے رب دا قرآن ہے، یا ایھا الذین آمنو، او ایمان والے ہو ذرا غور کرنا، یا ایھا الذین آمنو اتقوا اللہ وآمنوا برسولہ۔ اللہ پاک تینوں مینوں آدا پیا ہے کلمے پڑھن والےاں نو ایمانداراں نو، تو آنا نا میں ایماندار ہاں، بریلوی بھرا آدا میں ایماندار ہاں۔ اللہ فرماندا یا ایھا الذین آمنو، جے تو اپنے آپ نو ایماندار رکھوینا ہے میں تینوں آدا پیا، یا ایھا الذین آمنو، او ایماندار سڈاون والے آئے دیو بندی براد میں ایماندار ہاں۔ اللہ فرماندا یا ایھا الذین آمنو، میں تینوں آدا پیا میری گل من، اہل حدیث آدا میں ایماندار ہاں۔ اللہ فرماندا یا ایھا الذین آمنو، او ایماندارا اللہ کولوں ڈر، اللہ کولوں ڈر، جے تو اپنے آپ نو ایماندار رکھوانا ہے بت خوف خدا کر، اللہ کولوں ڈر۔ کیڑی گل تو اللہ ڈریندا؟ اج ایک
पुत्र कोई गंदा काम करे ना, गलत काम करे, प्यो की नाफरमानी करे, तो प्यो पहले आदा और बंदे दा पुत्र बना, अल्लाह तो डरो, अल्लाह तो डर। तो जेकर कोई दुकानदार कोई गलत सौदा देवन लगे, 2 नंबरी करन लगे, तो अगू हाजी साहब कहता खौफ कर, अल्लाह तो डर, ए काम तैनू जुड़दा नहीं है। अल्लाह पाक फरमांदा या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह, ओ ईमान वाले कलमा पढ़न वाले अल्लाह को डर। तैनू ये गल नहीं जुड़दी कि तू कलमा भी पढ़े ते मुहम्मद रसूलुल्लाह भी आखें ते वत मेरे यार ते इतमाद न करें, ये गल ईमान वाले नू जुड़दी। या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह, ओ ईमान वाले अल्लाह को डर। आमिनू बिरसूल ही, ओ दे रसूल ते इतमाद कर। तैनू यकीन होना चाहिए कायनात गलत हो सकती है, सूरज बेनूर हो सकता है, पर मुहम्मद रसूलुल्लाह दे वजूद विचों निकले होया है। कोई कौल ते फेल ते अमल ते किरदार गलत नहीं हो सकता ना। मेरे मुहम्मद दा हर कौल शरीयत दी जमानत है, मेरे मुहम्मद दा हर अमल शरीयत दी जमानत है, मेरे मुहम्मद दी फिक्र ते सोच शरीयत दी जमानत है। आ तैनू एक होर वाक़या सुनावा है। हजरत अब्दुल्लाह इब्न उमर रज़ी अल्लाह तआला अन्हु, हजरत अमीर मुआविया, जरा जोर नाल इस्नात आकर रज़ी अल्लाह तआला दुए सहाबी तवाफ वदे करेंदे ने। तवाफ करेंदे होया फताफा मुआविया तो फस्तलमल अरकानल अरबाता, हजरत मुआविया तवाफ करेंदे होया बैतुल्ला दे चारों कोनियां दा बोसा लेंदे ने, चारों बैतुल्ला दे कोनियां दा इस्तलाम पे करेंदे ने। हजरत अब्दुल्लाह इब्न उमर फरमाया फिरावा अल्लाह दे पाक पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम लम यस्तलिम इल्ला रुकनैन यमानियैन। अल्लाह दे पाक पैगंबर ता चारों कोनियां दा बोसा कोई नहीं लिया है, चारों बोने कोनियां दा सलाम ने कीता है। अल्लाह दे पाक पैगंबर ते सिर्फ 2 रुकने यमानी, एक हजरे अस्वद दा नाल रुकने यमानी दा इस्तेलाम कीता है, तू 4 कोनियां दा पिया करना है। सुनो हजरत अमीर मुआविया दा जवाब, अदन लैस शैउन फिल बैत मतरूका। ओ अब्दुल्ला ए मैनू दस जो बैतुल्ला सारा बैतुल्ला नहीं। देखो इज्तिहाद सहाबी दा दलील बड़ी माकूल है। शाह साहब नू अज मैं थका छोड़ माशाअल्लाह, ये रात ही गरीबों के नाम। हजरत तवज्जो करना, हजरत अमीर मुआविया का लैसा शैउन फिल बैत मतरूका। ओए अब्दुल्ला ये सारा बैतुल्ला अल्लाह दा घर नहीं, अल्लाह दा घर है। तो ये दूए जेड़े 2 कोने वो अल्लाह दे घर नहीं, वो मुतबर्रिक नहीं, वो हो रहे कुछ है। कितनी वजनी दलील है बज़ाहिर, कितनी वजनी दलील है कि यारो ये सारा बैतुल्ला है, जिथों चुम लो अल्लाह दा घर है। तो तू आखना 2 घर 2 कोने नू चुमना, 2 नू चुमन दा सवाब को नहीं, गुनाह है। आए हाय तवज्जो करना, दलील बड़ी वजनी है बज़ाहिर। अल्लाह दा घर है, अल्लाह दा घर है। अज भी लोग आखदे मियाँ कुरान पढ़िया से तैनू केड़ी साड़ पै गया, कुरान ही पढ़िया ना कबर ते जाके, कुरान ही पढ़िया ना मुहर्रम नू जाके, फलां ही कीता ना, जे दरूद पढ़िया से अजान तो पहले केड़ा गुनाह दा काम कीता से। अल्लाह दी कसम है हजरत अमीर मुआविया इया गल पे करन नो, बैतुल्ला तो सारा बैतुल्ला नहीं, सजियों भी बैतुल्ला, खबियों भी बैतुल्ला, अगों भी बैतुल्ला, पिछों भी बैतुल्ला, जिथों चुम लो चुम लो। सुनो अगू हजरत अब्दुल्ला इब्न उमर दा जवाब, फरमाया सुन मेरा भीरा मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु, तेरा इज्तिहाद अपनी जगह ते है, तेरा कियास अपनी जगह ते है, तू सहाबी रसूल है, मगर सुन ले तेरा इज्तिहाद ये शरीयत नहीं बनता। शरीयत तो है जिहड़ी कुरान को ला के मुहम्मद के वजूद ते खत्म हो जाए। इस वास्ते
لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ او بھراوا تیرا اجتہاد اپنی جگہ تے، پر اللہ رب العزت فرماندے نے میں اسے نو سونا عمل سمجھنا ہے جڑا محمد الرسول اللہ دی شریعت دے اندر ہوئے۔ میرے پاک پیغمبر نے بھی اللہ دے رسول نو تا پتہ آجوے بیت اللہ سارا اللہ دا گھر ہے، اللہ دے رسول نو تا دوے کونے شرکی نظر آندے پیان، پر اللہ دے پاک پیغمبر نے دو کونے دا بوسا لے آئے۔ اللہ فرمانے جیون عبادت بناونی ہے، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ سنو جس ویلے گل سنیے اے قرآن دی آیت حضرت امیر معاویہ سنیے، اج زبان درازیاں کرنا ہے، اللہ دی قسم امیر معاویہ تے او ہے جڑا محمد الرسول اللہ دے بولنا تے اپنا اجتہاد چھوڑ دیندا ہے، اپنا قیاس چھوڑ دیندا ہے، اپنی دلیل چھوڑ دیندا ہے، محمد الرسول اللہ دی حدیث دے سامنے گردن جھکاون والے دا نام امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ فرجع معاویہ تو الیہ، حضرت امیر معاویہ فرمانے او بھرا عبداللہ ابن عمر، میں اپنے مسئلے تو رجوع پہ کرنا، میری گل غلط ہے تیری گل ٹھیک ہے، عبادت اوہ ہوندی ہے جڑی محمد دی سنت دے دائرے دے اندر ہوئے۔ اللہ دی قسم ہے جدہ ایک صحابی دا اجتہاد حدیث نے مقابلے چ دلیل بن سکدا، صحابی دی سوچ نبی دے قول تے فعل دے خلاف ہوئے او شریعت نہیں بن سکدی۔ اج ملہ دے قول نو کی کرنی، اللہ فرماندا جے ایمان والا ہے نا تے اللہ دا خوف کر، تینوں اے گل نہیں جڑدی۔ آمنو برسولہی، اللہ دے رسول تے اعتماد کر چا، یہ تو میرے میں مکہندہ بن جڑا میرے یار تے اعتماد چکرندہ ہے، اللہ فرماندہ یوتکم کفلین من رحمتہی، میں انہوں اپنی رحمت دیاں دعا چادراں وچ لائے لینا ہے، جویں بال نو کوئی ڈریندہ ہے تے بھجدہ بھجدہ ماں دی جھولی چاندہ ہے، ماں سینے نہ لا کے اتے ہاتھ پائی رکھ دیئے تے آدھی پریشان نہ ہو، ڈر نہیں میرا پترا، ہن میں وینیاں کون تیرے کولوں آندا ہے، کون تیرے نیڑے آندا ہے۔ اللہ پاک فرماندا او میرے محمد دے بولنا تے اعتماد چکر ہے، یوتکم کفلین من رحمتہی، میں تینوں اپنی رحمت دیاں چادراں وچ لائے لواں گا، جڑا میری رحمت دی چادر چا ونجے دا کوئی کچھ بگاڑ سکدا۔ آن تینوں ایک مثال نال سمجھاواں، اللہ دے پاک پیغمبر فرمایا ہے جڑا بندہ صبح سویر نماز جماعت نال پڑھدا ہے، کانا فی ذمت اللہ، او اللہ دی عام شام چومیندا ہے۔ اللہ فرماندا آمنو برسولہی، میرے محمد دی گل تے اعتماد کر۔ اللہ دے پاک پیغمبر فرمایا ہے جڑا صبح سویرے دی نماز ویلے ترائے واری آیت الکرسی پڑھدا ہے، ترائے واری کل شریف پڑھدا ہے، ترائے واری آخری دو سورتاں پڑھدا ہے، اللہ شام توڑی دی حفاظت کرندا ہے، جن تے شیطان تے جادو اثر نہیں کرندے۔ اللہ دے پاک پیغمبر فرمایا ہے جڑا صبح ویلے پڑھدا بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم، اللہ شام توڑی دی حفاظت کرندا ہے، جڑا شام نو مغرب ویلے یہ وظیفے چ کرندا ہے۔ اللہ دے پاک پیغمبر فرمایا ہے اللہ صبح توڑی دی حفاظت کرندا ہے۔ اللہ دے پاک پیغمبر فرمایا ہے اور جل رات نو سمجھ لگے نہ ہے سورہ بقرہ دیاں آخری دو آیات چ پڑھیاں کر، تو نیند کر دائے گا اللہ دے فرشتے شیطانہ کو تیری حفاظت کر دے ہوں گے۔ توجہ کر، اللہ دے رسول فرمائے
جڑا بندہ شام نو بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے اپنے گھر دا دروازہ چا بند کریندا ہے، ساری رات شیطان او دے گھر وچ داخل ہو سکدا نہیں ہے۔ ہن دس اللہ پاک فرماندا آمنو برسول ہی، میرے محمد دے بولنا تے اعتماد کر۔ ایک واری صبح ویلے تو اے وظیفہ کرتے ویکھنا، اے شام ویلے دسیا میرے محمد دا وظیفہ کر تے ویکھتے سینا، اے سورت بقرہ دیاں آیات تے پڑھتے ویکھنا۔ اللہ پاک فرماندا اعتماد تو چا کر، رحمت دیاں جھولیاں وچ میں تینوں لکا لواں گا۔ او جٹا میں تیرے ایمان نو جھنجھڑیندا پیا، دس جڑا رب دی جھولی رحمت وچ آیا کھڑا ہوے، جنوں رب اپنی رحمت دی جھولی وچ لئی کھلوے، اس تے بھلا شیطان اثر کر سکدا ہے؟ اس تے جادو اثر کر سکدا ہے؟ اس تے ٹونا ٹپلا اثر کر سکدا ہے؟ اللہ فرماندے نے اعتماد تے کرنا میرے یار تے۔ اج اساں مسلماناں نے رسول اللہ تے اعتبار نہیں کیتا، نتیجہ کیا نکلیا ہے؟ اج ملا ملوانیاں کولوں ودیاں دھیاں لے کے جاندے، میں چودھری ہو کے مولوی ہو کے اپنی دھی تے بہن مولوی کو لئی گیا کھڑا، حضرت جی اینوں جن ہو گئے، او ہاتھ بھی پکڑیندا ہے، او میاں آدا ہے اپنی سوانی تے اپنی بیوی دا استعمال کیتا ہویا چولا لایا، میں تیری سوانی دے پنڈے دی خوشبو سنگنی ہے۔ ایمان نال دسو سانو بڑھ کے مر جانا چاہیے جے غیرت ہوے تیرے اندر میرے اندر۔ جیڑا مولوی تینوں مینوں آدا کھلا اپنی سوانی دا سانو کیوں نہیں پسینہ سنگیندا؟ تینوں آدھا سوانی دا چولا لایا ستھن لایا، میں سنگ کے دسے سائنو کی ہو جائے جن چمبڑے ہوئے۔ اللہ فرماندہ اللہ کو ڈر، آمنو برسول ہی، میرے رسول تے اعتماد کر، جڑے وظیفے اس دسن تو اعتماد نال پڑھ، کوئی شیطان تے شیطان دا چیلا اثر نہیں کر سکدا۔ اج وہ زعفران لایا، اج فلانی شاہ لایا، لبان لایا، جنے وہ دی دھونی دیونی دھور پھٹے منہ مڑ آخدا بکرے دا گوشت لایا، بکرے دا گوشت لایا، او جنے قبرستان رکھنا ہے جن منگ دے پے، او تساں جٹ بھراؤ میں گل ختم کر دیتی ہے۔ اے بکرے دا گوشت لایا جنے جن کھاندے نے، جے ایمان نال دسو جن گوشت کھاندے انہاں دے تے شادیاں ہوندیاں بال پر نیندن، تے جے او کٹے وچھے بکرے کھاندے تواڈے بھانے اج کاشا کھلی ہویا؟ ٹھڈے دل نال سوچو، وہ چھوڑ نہ منجے نا بھئی اساں اج اپنی ساڈی شادی اساں گوشت پکاونا ہے، تواڈے گھر گوشت رہیا تے جے او دودھ پیندے تے چودھری صاحب آ جلے تو دونا چاہ کے دودھ دالا ونجے آنا تے اگوں چووی کھلوتی ہویا، دودھ نکلیا پہ ہویا، کیوں جنوں لے گن انہاں پیونا جو ہائی لے گن، تے جے انہاں کنک کھاونی ہوندی تے ٹھڈے دل نال سوچ تینوں ڈیری تے کیشا لبنی آئی، کیشا لبنی آئی۔ اللہ فرماتا خلق لکم ما فی الارض جمیعا، میں سارا کچھ تیرے واسطے بنایا، جنہ واسطے نہیں بنایا۔ پر اج اساں کیوں کھلے پہ چلنے ہیں، ملوانے کولوں عزت اپنی نیلام کیتی کھلے ہیں، پیسے نال دیندے کھلے ہیں، ترلے منتیں نال کھلے کرنے ہیں، یہی نال کرنے کھلے ہیں، کیوں اساں اللہ دے رسول دے دسے وظیفیاں تے اعتماد نہیں کیتا۔ آمنو برسول ہی یؤتکم کفلین من رحمت ہی، اللہ فرماندا میں رحمت دیاں چادراں وچ لے لینا، جنوں میں رحمت دی چادر وچ لکائی کھلواں اس تے بھی کوئی شیطان اثر کر سکدا ہے۔ آؤ اہل حدیث دی دعوت یہی ہے، جو عمل بھی کردے ہو کہ ساڈا ہر عمل عبادت بن جائے، وہ شریعت دے دائرے دے اندر کرو، جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آکھیا ہے، جو رسول اللہ نے نہیں آکھیا، اللہ دی قسم ہے وہ عمل صالح بن سکدا نہیں بن سکدا۔ اے سبحان اللہ پڑھنے اساں گلیاں تے کتنی واری پڑھی دی، اے نماز تو بعد کتنی واری؟ 33 واری، تے الحمدللہ 33 واری، تے اللہ اکبر 34 واری پڑھنے ہیں، تے جڑا اے 33 واری سبحان اللہ، 33 واری الحمدللہ پڑھے، 34 واری اللہ اکبر پڑھے، اللہ دے نبی فرمایا دا غلام آزاد کرن دا ثواب، کتنا؟ دا غلام دا۔
تو ایمان نال دسو مولوی تو پوچھو جی میں 33 واری تو نہیں پڑھتا جی، یہ تو کوئی تھوڑے جائے تو میں تو 50 واری پڑھنا چاہنا، یہ ثواب ملے گا؟ ثواب مل جائے گا؟ کیوں؟ 33 واری شریعت دے دائرے دے اندر ہے تے 50 واری پڑھے اگرچہ زیادہ شریعت دے دائرے دے اندر ہے نہیں، جیڑا عمل رسول اللہ دی سنت دے مطابق نہیں وہ کدی عبادت نہیں بن سکتا، بھاویں قرآن کیوں نہ ہو۔ قرآن ہی تدوں عبادت بنتا جدوں رسول اللہ دی شریعت دے دائرے دے مطابق پڑھے، شریعت تو ہٹ جائے تے رب دا قرآن عبادت نہیں بن سکتا، اور کیڑی شے عبادت بن سکتی؟ اللہ رب العزت مینوں توانوں سب نو، کوئی دیوبندی ہے، بریلوی ہے، شیعہ ہے، سنی ہے، اہل حدیث ہے، ساڈا کسے نال کوئی لڑائی جھگڑا نہیں، گوانڈی ہونے ہیں، ایک دوسرے دے کٹھے رہنے ہیں، ساڈی تے دعوت ہے پیار دی۔ او بھراوا نقصان کولو بچ ون، ایک گھاٹے کولو بچ ون، اپنا عمل او کر لے جڑا عمل تیرا شریعت دے دائرے چ ہوئے تاکہ نیکی بن جائے، عبادت بن جائے۔ اللہ اساں سارے نو مل جل کے سونے مصطفیٰ دی شریعت تے اتفاق نال چلن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ مزید وقت لواں اے میرے واسطے مناسب نہیں، کیونکہ ساڈے جرنیل ماشاءاللہ تشریف لائے نے شاہ صاحب، اللہ رب العزت انہاں دی گفتگو دے اندر، علم دے اندر، عمل دے اندر برکتہ فرمائے۔ آخر دعوانا